نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بزن سجا کے بیٹھے ہیں. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محفل بیٹھن والا اس طرح ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن صحابہ بیٹھے نے تے آپ فرماندے نے کہ کدے کدے صحابہ جنت دیاں کیاریاں چ بھی جایا کرو. یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جنت دیاں کیاریاں کیڑیاں نے؟ نبی پاک نے فرمایا کدے کدے جتھے اللہ تے وہ دے حبیب دی محفل سجی ہوئے، جتھے اللہ تے وہ دے حبیب دا ذکر ہوتا ہوئے، اللہ دی جنت دیاں کیاریاں نے. اسے واسطے میریاں پیاریاں اسلامی مامت بہنا جدو حبیب دا ذکر آئے تے اللہ فرماندے کہ میں فرشتے بھیجنا، جاؤ جا کے ویکھ کے آؤ کیڑا کیڑا میرے حبیب دا ذکر پیا کردا ہے، کیڑا کیڑا میرے حبیب دا ذکر کردا ہے پیا. فرشتے جدو گواہیاں لے کے جاندے نے نا فرماندے نے رب العالمین تیری جو وچ بیٹھے سن تیرے حبیب نو یاد کردے سن. اللہ تیرے حبیب نو تے تینو یاد کردے سن. کی مانگدے سن؟ اللہ بخشش مانگدے سن، توبہ مانگدے سن، یا اللہ گناہاں دی بخشش مانگدے سن، یا اللہ تیرے نبی دے میلاد نو سجا کے بیٹھے سن، خوشی دے نال اپنا گھر بار سارا کچھ چھوڑ کے تیرے ذکر واسطے آئے سن، آ کے تے بیٹھے سن. اللہ فرماندا ہے اچھا کی مانگدے سن؟ رب کریم مولا تیرے کول تیرا رحم مانگدے سن، تیرے کول بخشش مانگدے سن تے تیرے کول جنت دا سوال کردے سن. اللہ فرماندا ہے پھر بندے ہو اے فرشتو جاؤ جا کے اے گواہ ہو جاؤ قیامت تک کہ میرے جڑے حبیب دے ذکر وچ بندے بیٹھے نے میرے کو جو مانگدے نے میں عطا کراں گا. قیامت والے دن تک تسی گواہ بن جاؤ، اے نہ دے تسی گواہیاں دینیاں نے، جاؤ میں انہاں نو بخش دیواں گا. اے رب العالمین پیا فرماندا ہے جدوں فرشتیاں دا نزول ہوندا ہے نا جس گھر دے اتے ذکر مصطفیٰ ہو جائے اللہ پاک فرشتے بھیج دیتا ہے کہ جا کے فرشتوں رحمتاں دے نال اس گھر نو گھیر لو. ہاں نظر مار کے ویکھ ہاں باج رب دے ایسا کلے مختار کوئی ویکھے آئی جڑا آپ پوچھے حال بیریاں دے ایسا خوش کردار کوئی ویکھے آئی. ابو بکر عمر عثمان علی حیدر او دے یار جڑا کوئی یار ویکھے آئی جدے منگتے سلطان ظہیر جگ دے ایسا سخی دربار کوئی ویکھے آئی، ایسا سخی دربار کوئی ویکھے آئی. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ. نصیبہ والا بولے گا صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ. مولا واسطائی نبی دیاں زلفاں دا ایک میری بھی عرض منظور کر دے پاواں واسطہ نبی دے نور دا میں دل میرے نویں نورو نور کر دے پاواں واسطہ
میرے نوی نورو نور کر دے اور خالی چولی عشق دی پیک والی صدقہ یار دینو بھرپور کر دے لقبوں ہور نمگ دی فقیر تے تھوں تے عاشق نبی دا مینو مشہور کر دے عاشق نبی دا مینو مشہور کر دے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ نصیبہ والا بولے گا صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ ہاں ایتھے محفل نعت حضور دیے پورے ہوندے دلاں دے مقصود ایتھے ایتھے پکا عقیدہ اے سنیاں دا کملی والے نے خود موجود تھے کملی والے نے خود موجود تھے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ نصیبہ والا بولے گا صلو علیہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی بزم سجا کے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے جو محفل ہوندی ہے نا محفل دے وچ حاضر بھی ہوندے بیٹھ بھی جاندیاں آ کے تے نہیں اتنے بزرگی نہ صلو علیہ وآلہ